طاہر، کی کرن ڈیا؟ ٹرالی پھسی دی۔ کس طرح؟ ایہہ ٹرالی تے کی لدیا ای؟ لوڈ لدیا اے۔ کاہدا؟ ہاں جی۔ کاہدا لوڈ لدیا ای؟ مونجی لدی اے۔ کیا بات اے، مونجی۔ بچیاں دے جی چھوٹے چھوٹے کھیڈاں، جیہڑے بچے کھیڈدے نیں فارغ ٹائم دے وچ۔ ایہہ لاگے، ایہہ جناب طاہر دی کار تے ایہہ جناب ٹرک دے وچ مٹی لوڈ کر کے تے ایہہ لے کے جان ڈیا۔ کی ہویا؟ پانی چ ڈگ گئی اے۔ اوہ کس طرح؟ پتہ نئیں کس طرح ڈگی اے۔ تے ہن ایہنوں کس طرح کڈھیں گا؟ ایہہ کڈھ لاں گا۔ کنج؟ آہ ویکھو، ٹرک جو لے نکل جائے گی۔ اوہ الٹ گئی اے، الٹ گئی اے۔ لو جی، ایہدا ٹرک جیہڑا نا، اوہ گیا جے الٹ۔ واہ جی واہ۔ تے ایہہ جی اتے بیٹھا اے ہادی صاحب۔ جی ہادی صاحب، تسی وی تھلے آؤ۔ کیوں؟ میں تو ویسے اوپر ہوا لے رہا ہوں۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے۔ چل نیچے آ نا، دیکھ کی کرن ڈیا طاہر۔ طاہر جناب بالکل ویہلا اے تے اج جناب موج مستی دا ایہدا موڈ اے تے اج جناب کھیلاں جیہڑیاں نا پوریاں کریے۔ بچیاں دا مٹی دے نال کھیلنا، کھلونے بنانا تے فارغ ٹائم دے وچ نکے نکے کم کرنا بچیاں دے محبوب ترین مشغلے نیں۔ تے بچے ایہو جیہے کم کر کے بڑی خوشی جیہڑی نیں اوہ محسوس کردے نیں۔ تے طاہر صاحب، کی کرن ڈئے او ہن؟ آہ جوڑن لگا واں۔ اچھا، اوہ چھوٹی کار اے، دکھاؤ ہاں ذرا۔ بچیاں دے جی چھوٹے چھوٹے کھلونے، جیہڑے بچے بڑے پسند کردے نیں تے بڑے چاواں دے نال بازاراں دے وچوں لیندے نیں، پھیری آلیاں کولوں لیندے نیں تے ایہناں نال کھیڈدے رہندے نیں۔ تے ایہہ پھڑو جناب اپنی کار، ایہدے اگے جو کے کی کرو گے؟ میں باہر کھچانی اے گڈی۔ باہر کھچنی؟ تے اتے واہوا توں لوڈ لد لیا، لوڈ گھٹ کر نا اپنا۔ اینا بڑا۔ ہیں؟ اینا بڑا اے۔ ہائے۔ ٹھنڈی جگہ جناب، مزہ آن ڈیا ایتھے بہن دا، پوری چس اے اپنا ایتھے بہن دی۔ تے کیونکہ ڈیرے دے اتے جیہڑیاں ایہو جیہیاں جگہ ہوندیاں نیں نا، ایہناں توں بڑی ٹھنڈک ملدی اے بندے نوں، بڑا سکون ملدا وے۔ وزن لا چھڑے۔ وزن لا دتا اے؟ ہن ایہنوں اگے جوڑو گے؟ ہاں۔ کیا بات۔ تے پٹرول وغیرہ وچ پورا اے نا؟ ہاں۔ کوئی نہ پٹرول مک گیا ہوئے تیرا۔ عبدالہادی ایہہ جان ڈیا جی، ایہدا موڈ اے کہ میں پھڑاں کبوتر نوں، تے ویکھنے ایہدے کول پھڑیا جاندا کہ نئیں۔ لو جی، لو جی، کس طریقے دے نال پھڑدا اے۔ بڑے جناب سہہ لا کے تے ایہہ کبوتر ول جان ڈیا۔ اوہ اڈ گیا اے، اڈ گیا، اوہ وچ وڑ گیا، اوہ اپنے آلے دے وچ وڑ گیا کبوتر۔ ہاں جی، نئیں پھڑیا گیا؟ نئیں۔ ہادی صاحب جناب ہو گئے نیں فی الحال ناکام، تے ہن اوہ ویکھ سکدے او کبوتر نوں باہر کڈھن دی کوشش کرن لگا کہ میں ایہنوں ذرا پھڑاں۔ دھیان نال، دھیان نال، وچ کوئی ہور چیز نہ اندر تر گئی ہوئے۔ نئیں۔ ویکھ لینے جی، ہتھ پا کے کڈھ باہر۔ تے ایہہ جی آخرکار ہادی نے کبوتر کڈھ لیا۔ کیا بات اے۔ ہائے ہائے، پھڑپھڑان ڈیا، نئیں اڈن ڈیا دا۔ ہادی نے پھڑ لیا کبوتر۔ تے ایہہ جناب کبوتر، بڑا خوبصورت کبوتر اے۔ کی کرنا ایہدا ہن؟ کچھ وی نئیں، اڈا دینا۔ پکڑو، دھیان سے اوپر کرو۔ اوہو، اوہو، ایہہ اڈ گیا۔ او، چلا گیا، چلا گیا، چلا گیا۔ تے ہن کی کرنا، ہور کچھ دسو۔ اب کوئی دوسرا کام کرتے ہیں۔ کی کرن لگا ایں؟ میں برتن سائیڈ پہ کر رہا ہوں تاکہ جو ڈوگی ہے نا، اس کے اندر منہ نہ مارے۔ ہاں، چلو جی، ٹھیک اے، کر لو، کر لو۔ کہاں سے آؤں؟ ہاں، ادھر سے آ جاؤ، آ جاؤ۔ گر جاؤں۔ نہیں گرتے، زور۔ ادھر سے میں سلپ ہو جاؤں گا۔ نہیں ہوتے، جو بھی ہوگا دیکھی جائے گی، سب دیکھیں گے۔ زور سے، ہاں۔ اوہ، گڈ ہو گیا جی ہادی صاحب، پاس ہو گئے جی۔ ہن اسی کراس کراں گے۔ پاس ہو گئے جی اسی وی۔ اوہ دوسری طرف جی ہن پھڑن ڈئے نیں زاہد تے مزمل جیہڑے نیں نا، اوہ پھڑن ڈئے نیں مچھیاں۔ تے ایدھروں چلنے آں، تہانوں دکھانے آں اوہناں شکار دے وچ جیہڑا نا کی پھڑیا، کیہڑے گل کھلائے نیں۔ تے ہادی دا وی نال شوق ہو جائے گا پورا۔ کیوں ہادی صاحب؟ جی جی، کیوں نہیں۔ تے اسی باغ دے اندر داخل ہو گئے آں۔ خوبصورت باغ تے بڑا زبردست ایہدا پھل مٹھا۔ ایہدے دو طرح دے جیہڑے نیں نا امرود، اک صراحی امرود تے اک جیہڑا نا اوہ گولا امرود۔ پاپا۔ ہاں جی۔ آپ کو کون سی جگہ زیادہ اچھی لگتی ہے، جہاں زیادہ ٹھنڈی ہوائیں چلیں، یا کون سی ایسی جگہ جو آپ کو زیادہ پسند لگتی ہے؟ ساریاں جنیاں وی ہے نیں، کیونکہ میں سارے موسماں نوں پسند کرنا واں تے سارے موسماں دے نال کری دا پیار۔ ایس واسطے ہر چیز جیہڑی ہے نا، اوہ مینوں بڑی پسند ہے۔ اوہ جناب پھڑن ڈئے نیں مچھیاں تے اوہناں دے اسی بالکل قریب پہنچ چکے آں۔ ان کے کتنے لمبے ڈنڈے ہیں۔ بھا جی، ڈنڈیاں دی مدد نال ذرا اوہ جیہڑا ہے نا، اوہ جالا گند شند اوہ کر لیندے نیں صاف۔ اوہ جناب، اوہ سامنے لگے دے نیں، ایہہ پھڑن ڈئے نیں جی۔ ہاں وی زاہد بلوچ، کنیاں پھڑیاں نیں؟ اک پھڑی اے۔ کیوں، اج مچھیاں نہیں لگن ڈئیاں؟ آہو، اج پتہ نہیں رج گئیاں نیں مچھیاں، نہیں لگدیاں۔ یا تے اوہ ویاہ تر گئیاں تے یا کسے مرنے تے تر گئیاں، کی خیال اے؟ ہاں جی، گل اے۔ کہ یار لوک پھڑ کے لے گئے نیں؟ نہیں نہیں، مچھی تے بڑی اے۔ چلو کوئی گل نہیں، فیر جو قسمت دے وچ آنا تے اوہ وے۔ ایہہ جناب اگے مزمل پھڑن ڈیا جی۔ ہاں وی مزمل۔ میرے کول تن تن ڈولے آندے پئے نیں۔ مزمل، کنیاں پھڑیاں نیں؟ تن۔ بس؟ ہاں جی۔ تے اج سانوں کھوائیں گا؟ مزمل، تیرے کول تن تن ڈولے آندے۔ مزمل نے ویکھو کڈا لمبا ڈنڈا جیہڑا نا، اوہدی مدد دے نال پھڑن ڈیا مچھیاں تے نال عبدالہادی کرن ڈیا اپنا شوق پورا۔ یار، مزمل آن لگی سی۔ نہیں پھڑی گئی۔ اوئے ہوئے اوئے اوئے، ادھر کریں اوئے۔ او لو جی، ویکھدیا ویکھدیا جناب، ایہہ ڈولا، او آ، ایہہ ڈولا جی ایہناں پھڑ لیا۔ مزمل، فٹافٹ لا۔ ایہہ جی، سارا کریڈٹ مزمل نوں جاندا اے۔ گڈ تے گریٹ ہو گیا مزمل جی۔ او مزمل جیہڑا نا اپنی مچھی اوہ ڈیرے تے چھڈن جان ڈیا کہ اوتھے چھڈ کے تے فیر میں واپس آواں گا۔ بچیاں دے وی جیہڑے شغل نیں نا، اوہ بڑے نرالے ہوندے نیں جی، بڑے عجیب ہوندے نیں، بچے بڑے خوش ہوندے نیں۔ تے اوہدا ذہن سی کہ ایتھے کتے آلے دوالے جیہڑا پانی اے نا، اوتھے نہ ساڈا ڈولا تر جے کتے۔ تے میں ایہنوں گھر چھڈ کے آنا، گھر کیونکہ نزدیک اے، ایس واسطے اودھر پہلاں چھڈن تر گیا۔ اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، پیارا جیہا کمنٹ کرنا اے، زیادہ توں زیادہ شیئر کرنا اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔